نصیب فرما دے وے اللہ اکبر اللہ اور میرے مصطفیٰ نو اللہ پاک نے اے سارے جہان تو زیادہ اونچا مقام عطا فرمایا ہے میرے نبی نو اللہ پاک نے سارے نبیاں نالوں اونچا شان عطا فرمایا ہے بلکہ اللہ پاک نے اپنے قرآن دے وچ دسیا ہے وما ينطق عن الهوى اللہ اکبر اللہ فرماتے نے میرا محبوب پیغمبر اور ساری کائنات دا سردار پیغمبر میرا نبی ادوں بولدا ہے اللہ فرماندے نے جدوں میں پہلی وائرس کر دینا وا اللہ فرماندے نے میں جدوں حکم کر دینا وا میرا نبی ادوں بولدا ہے اللہ اکبر اللہ اور مینوں کس مقام دے اوتے ساڈے بزرگ قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ اے فیصلہ آباد والے یاد آ گئے او دے نبی دی شان بیان کرتے امہات المومنین دی شان بیان کرتے اما جی عائشہ دی شان بیان کرتے حفصہ دے جناب خدیجہ دی شان بیان کرتے اور موتی پرو دیندے اور قرآن پڑھ پڑھ کے لوگاں نوں انہاں سنا گئے نے اللہ اکبر اور پنجابی دے شاعر بھی سن اور نال کی کہہ گئے نے اور کہندے نے محبوب پیغمبر دے لباں دی تعریف کیتی ہے اللہ اکبر اللہ اور کہندے نے او نبی کیڑا نبی سی نا او دے لباں اُتے رب بولدا سی اللہ اکبر میرا نبی اپنے آپ اپنی زبان تو کوئی لفظ نہیں سن کرتے او دے لباں اُتے رب بولدا سی اور جدوں رب بلاوے اور بولدا اے اور سونا رحمتاں موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا اور کائنات دا سونا امام آیا اور جدی رحمتاں دی بیعتوں میں گئے اور کرما والا کریم آیا اور میٹھی بولی تے خلق عظیم آیا اور بن کے رب دا انعام آیا کائنات دا سونا امام آیا صلی اللہ علیہ وسلم اور میرے مصطفیٰ اور جو بھی کام کرتے سن اللہ پاک دے حکم دے نال میرے نبی کام کرتے سن اللہ اکبر اللہ اے سیدہ ام سلمہ دے نال شادی کیتی ہے اللہ پاک دے حکم دے نال میرے نبی نے شادی کیتی ہے اللہ اکبر اللہ امہات المومنین دے بارے دے وچ اگر کوئی بے ایمان ایسی غلط لب کشائی کرے اور اللہ نو تکلیف دیندا ہے اور محبوب پیغمبر ہوئے اور بندہ تکلیف دیندا ہے اللہ پاک اپنے محبوب پیغمبر دیاں بیویاں دی اور قدر کرن دی ہر مسلمان نو توفیق عطا فرما دے اللہ اکبر اللہ او میرے نبی او نبی نے ام سلمہ نے محبت ویکھ لو ام سلمہ دا اور پیار ویکھ لو اور بخاری دے اندر حدیث موجود ہے اللہ اکبر اللہ ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے میں ایک دن اللہ دے محبوب پیغمبر نے اے داڑھی دے بال جڑے سن اے جناب سنبھال کے رکھے ہوئے سن اے سیدہ ام سلمہ نے اگلے میرے نبی دی داڑھی اٹھ کنگھی کیتی ہوئے گی اور میرے نبی دیاں بیویاں میرے نبی دے سر وچ کنگھی بھی کردیاں سن اور میرے نبی دی اور داڑھی وچ بھی کنگھی کردیاں سن اور کدھر ماں دی نے اور نبی پاک دی داڑھی دے وچ کنگھی کیتی ہے اے چند وال انہاں دے ہاتھ آ گئے نے اے سیدہ ام سلمہ فرمانیاں نے او میں نبی دی داڑھی دے وال جڑے نے او سنبھال کے رکھے ہوئے سن فرمانیاں نے ساڈے گھر وچ ایک چاندی دی چھنی سی اللہ اکبر اللہ او چھوٹا جہا برتن سی ام سلمہ فرمانیاں نے میں چاندی دی چھنی وچ اور پانی پا کے اپنے محبوب پیغمبر دی اور داڑھی دے پاک وال رکھ دیتے نے اے سیدہ ام سلمہ نو ویکھ لو نبی دی داڑھی دے والاں دے نال کتنا پیار ہے اور میرے نبی دے نال کتنا پیار ہوئے گا اور سیدہ ام سلمہ فرمانیاں نے اگر میرے کول کوئی بد نظر والا آ جاندا اگر کوئی بخار والا آ جاندا تے اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر انہاں دی داڑھی والا پانی انہوں پلا دیندے اللہ پاک شفاواں عطا فرما دے اللہ اکبر اللہ اور کیسی محبت ہے اور کیسا پیار ہے نا اللہ اکبر اللہ اللہ پاک اور سانو بھی ایسیاں محبتاں نصیب فرما دے اللہ پاک سانو بھی ایسے پیار نصیب فرما دے
اللہ اکبر